شنکر، زرگر کاں مر گیا، تیسرا دن ہو گیا، فون نہیں لگ رہا۔ بابا، میم دی بھنڑیئی دی شادی وے تے اس دے کارڈ ورتان گیا ہویا تے زرگر کول جیہڑا موبائل آہی اوہ میم اپنا واپس لے لیا، تاں توں نمبر نہیں لگ رہیا۔ جیہڑی بڈھیا بھکھے جے مردا وداں تے توں وی نال کارڈ ورتا لویاں تے کوئی چار آنے بن وینی آ تے ہتھ سوکھا ہو ونجی آ۔ بابا، لعنت پا ایسی گندی روزی کمی آلی تے۔ میری کھڑی میری ایتھے پرسنلٹی وی، میں ایتھوں دا چودھری ہاں تے میں ودا واں جناب کارڈ ورتیندا۔ میں نہیں ایسی گندی روزی کمانا چاہندا۔ ہن توں کی کر رہیا؟ میں بابا ذرا اٹلی تکن چلاں۔ شنکر، اٹلی خیر ہے؟ بابا، شادی سرے تے آ گئی، میم دی جتی ٹٹ گئی، اوہ کڈھوان چلاں۔ دبئی کے موچی مر گئے جی، توں اٹلی جتی کڈھان چلیاں؟ بابا، دبئی دے موچی متھے لاؤنے تے اینے سمے لاہور دے ٹھگ متھے لاؤنے۔ دو دو تروپے ہوندے نی تے 30 30 روپیے لے لیندے نی۔ اٹلی یقین کر لے بابا، پوری پوری جتی سلائی کر دیندے نی تے صرف 20 روپیے لیندے نی۔ تینوں پتہ میم بڑی کنجوس ہے۔ میم آہدی بے شک 1000 میل سفر پے جاوے، بہرحال روپیے 10 بچ جان۔ کسی سچ آکھیا ای بھئی جیہو جیہا پولا ایسی ٹاکی، جیہو جیہی تہاڈی سوہنی نیت آہی، ایہو جیہی اگوں تہانوں سوہنی میم متھے لگی۔ تے زرگر آندا ای، اوہنوں آکھ 5 منٹ توں پہلے پہلے بابے نال رابطہ کر، بابے نوں بڑا ضروری کم ہے تیرے نال۔ اوکے بابا، اپنا خیال رکھیں۔